بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ بلا تاخیر خطاب کے لیے دعوت دیتا ہوں آج کے اس پروگرام کے عظیم مبلغ فضیلت الشیخ واعظ شیریں بیان مقرر شعلہ بیان حضرت مولانا قاری محمد احمد حسن ساجد صاحب حفظہ اللہ، آپ فیصل آباد، آپ کے سامنے تشریف فرما ہے۔ بلا تاخیر خطاب کا آغاز فرماتے ہیں۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنه وسراجا منيرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم إن الله خبير بما يصنعون واپس آ جا بھولیا رایا جس راہ ٹرے او راہ نہیں تینوں احساس
سدھا رات دساں ہو سے عمر بھر گمراہ نہیں تے اکو رستہ جنت جاندا ہے اکو رستہ جنت جاندا ہے کسے ہور رستے تے جا نہیں اللہ کول شفا غے مرضاں دی کسے غور دے کول شفا نہیں ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تھی زیوکار معزز سامعین و سامعات اللہ تعالیٰ دا بے حد شکر ہے کہ اس مالک نے سانو عظیم عنوان تے اس مقام تے جمع ہون دی توفیق عطا فرمائی میں مبارکباد پیش کراں گا جن احباب نے اج دی اس عظیم و شان شرم و حیا کانفرنس دا اہتمام انتظام فرمایا اللہ تعالیٰ سب دیاں محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر کچھ چیزاں ایسیاں نے جنہاں دا ذکر فرمائے مسلمان واسطے او حرام نے جس طرح کہ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ فرمایا تواڈے تے مردار حرام ہے خون حرام ہے خنزیر دا گوشت حرام ہے غیر اللہ دے نام دی نظر و نیاز حرام ہے جس طرح مردار حرام ہے توجہ ہے ماشاءاللہ توجہ ہے سارے دی جنہاں دی توجہ ہے ذرا ہاتھ کھڑا کرو ماشاءاللہ اللہ تو انہوں سلامت رکھے آج جیتے جڑے پیچھے پائی بیٹھے نے قریب آجو اللہ تو اڈا پلا کرے لگتا ہے تسی بھی پی ٹی آئی آنے ہو کہ نون لیگ آنے ہو آجو اگے اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے کٹھے ہو کے بیٹھو دھیان نال توجہ کرنا غور کرنا بڑے بھی پکے جے ماشاءاللہ مرید کے دے لوگ بڑے ضدی نے چلو اللہ تو انہوں تو اڈی ضد تے قائم رکھے یا اللہ جنہ میرا کہنا مان کے مہمان دی عزت کیتی ہے ایسے سال اپنے گھر دا حج نصیب فرما تے جنہ ضد کیتی ہے یا اللہ سونیا انہاں نوں بھی اپنے گھر دا حج نصیب فرما آئیے حضرات میں جڑی بات تواڈے سامنے رکھنا چاہنا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ایک آیا مبارکہ دے اندر کچھ حرام چیزاں دا تذکرہ فرمایا جڑیاں مسلمانہ واسطے حرام نے انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل بہ لغیر اللہ مردار حرام ہے خون حرام ہے خنزیر دا گوشت حرام ہے غیر اللہ دی نظر و نیاز حرام ہے جویں اللہ تعالیٰ نے انہاں چیزاں نو حرام کیتا ایویں اللہ تعالیٰ نے بے شرمی بے حیائی نو ہی حرام قرار دیتا اللہ تعالیٰ نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا آئیے توجہ کرنا میں اپنی بات شروع کرن تو پہلا ایک بات کرنا ضروری سمجھنا جڑا حیا والے عزت والے جڑا بے حیا ہے دنیا تے بھی ذلیل ہے آخرت دے اندر بھی ذلیل ہے رب بھی حیا والا رب دے رسول بھی حیا والے مومن سارے حیا والے اللہ والے سارے حیا والے تے جڑے حیا والے نے انہاں دا انجام حیا والیاں دے نال جڑے بے حیا نے انہاں دا انجام
بے حیاواں دے نال آئیے شرم و حیا کان پرستی پہلی گفتگو ہے میں تواڈے سامنے جڑا پیغام رکھنا چاہنا حیا ایک ایسی چیز ہے توجہ میری طرف کرنا اے حیا ہے جدے اندر قوماں دی ترقی دا راز ہے اے حیا ہے جدے اندر نسل دی پاکیزگی دا راز ہے اے حیا ہے جدے اندر اللہ دی قسم رشتیاں دی مضبوطی دا راز ہے آئیے حیا دا پلہ تھامیے اور اللہ تعالیٰ نے بے حیائی نو حرام قرار دیتے سننا اللہ دا قرآن اور اپنا ایمان تازہ کرنا حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینہ پاک نے قرآن پاک نازل فرمایا اللہ فرماندے نے کل انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن اللہ توجہ کرنا اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر تقریباً 332 مقامات تے لفظ کل تو کچھ آیات دا آغاز کیتے قرآن پاک دے اندر 5 سورت ایسیاں جنہ دا آغاز لفظ کل تو گویا جتے لفظ کل لائے ہوتے اللہ تعالیٰ نے بڑے اہم مسئلے بیان کیتے نے ایتھے بھی اللہ تعالیٰ نے ایک اہم مسئلہ بیان کرم تو پہلا لفظ کل دا استعمال کیتے تے جدوں قرآن پاک دے اندر لفظ کل آندے ایدے تو مراد اللہ فرماندے نے کل اے میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نبی جی کہہ دیجئے انما حرم ربی الفواحش ما ظہر منہا وما بطن فرمایا تواڈے واسطے بے حیائی حرام قرار دیتی ہے ظاہری گئے پاویں باطنی گئے دوسرا مقام اللہ دے قرآن دا اللہ فرماندے نے والا تقرب الفواحش ما ظہر منہا وما بطن اس آیا مبارکہ دے اندر اللہ تعالیٰ نے بے حیائی نو حرام قرار دیتا اس آیا مبارکہ دے اندر اللہ فرماندے نے تسی بے حیائی دے قریب بھی نہیں جانا ظاہری بے حیائی گئے باطنی بے حیائی گئے اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے قل للمؤمنین یغضوا من ابصارہم وَيَحْفَظُوا فُرُوجَهُمْ ذَلِكَ أَزْكَىٰ لَهُمْ إِنَّ اللَّهَ خَبِيرٌ بِمَا يَصْنَعُونَ ایتھے بھی اللہ تعالیٰ نے لفظ کل دا استعمال فرمایا اللہ فرماندے نے اے ساڈے پیغمبر کہہ دیو مومنانو قل للمؤمنین میرے ول دھیان کرنا توجہ کرنا مومنان مخاطب کائنات دا رب اللہ دا قرآن مومنان مخاطب فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم او مومنو غیر محرمان ویکھ کر کے اپنی نظراں چکا لیا کرو نظراں نیویاں کر لیا کرو غیر محرم ویکھ کے پھول نہیں دینے اپنی نظراں نیویاں کرنیاں نے ویلنٹائن ڈے 2 دن بعد 14 فروری اسلامی ممالک دے اندر اس بے حیائی نو پھیلان دا پروپیگنڈا کیتا جا رہی ہے کچھ جناب سادہ لو مسلمان اس پروپیگنڈے دا شکار ہوندے پہنے مسلمانوں ساڈا نبی حیا والا ساڈا رب حیا والا حیا والے امتی بن جو حیا والے نبی دے نوکر بن جو غلام بن جو ہووے مسلمان تے بے حیائیاں کرے گل جٹ دی نہیں اللہ تعالیٰ نے مومنان مخاطب کر کے فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم غیر محرمان ویکھ کے جملے نہیں کسنے غیر محرمان ویکھ کے زبان دراز نہیں کرنی غیر محرمان ویکھ کر کے غلط حرکات نہیں کرنیاں بلکہ اعتقاد اسلام دا غیر محرم ویکھ کر کے اپنی نظراں نیویاں کر لیاں نے اج لوگ گلاں کردے نے اسلام تنگ نظرے اللہ دی قسم اسلام نالو
وسیع الظرف مذہب کوئی نہیں. اللہ اکبر اللہ. اے اسلام ہے جنہیں ماں دے پیران دے تھلے جنت رکھ دیتی ہے. اے اسلام ہے جنہیں بیوی نو خامد واسطے سکون قرار دیتا ہے. اے اسلام ہے جنہیں بیگنا نو بھائی واسطے غیرت قرار دیتا ہے. اے اسلام ہے جڑا بیٹیاں نال محبت کر دے اللہ تعالی انہاں دی محبت کر وجہ کر کے جنت دے اندر نبی پاک دا ساتھ عطا کر دے. اسلام نے ماں کو تے مقام دیتا, اسلام نے بیگن کو تے مقام دیتا, اسلام نے بیٹی ہوئے تے مقام دیتا, اسلام نے بیوی ہوئے تے مقام دیتا. تے اسلام دے اندر غیر محرم ہوئے تے پھر بھی اسلام نے عورت کو مقام دیتا. کیا مقام ہے؟ قل للمؤمنین یغضوا من ابصارہم. پھول نہیں دینے اپنیاں نظراں جھکانیاں نے. واج کسے دی عزت نو ویکھ کے نظراں جھکائے گا, کل تیری عزت نو ویکھ کر کے وہ نظراں جھکائے گا. آج کسے دی عزت نو پھول پیش کرے گا, کل تیری عزت نو کو پھول پیش کرے گا. آ غیرت مند بن جا تاکہ تیرے گھر دی غیرت بچ جائے. آ حیا والا بن جا تاکہ تیرے گھر دے اندر حیا آ جائے. فرمایا قل للمؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم. اپنے جسم دی حفاظت کرنی ہے, اپنی شرمگاہاں دیاں حفاظتاں کرنیاں نے. دو حکم دین دے بعد اللہ فرماندے نے ذالک ذکالہم. جنہیں نظراں جھکا لیاں, جنہیں اپنی شرمگاہ دی حفاظت کر لی, او دے واسطے پکیدگی ہے, او دے واسطے طہارت ہے, او دے واسطے دے اندر خیر ہے. ان اللہ خبیر بما یصنعون. اللہ تعالی خبر رکھ دے جو تسی کر دیو. اللہ دے قرآن دا چوتھا مقام اللہ فرماندے نے قل للمؤمنات یغضضن من ابصارہن ویحفظن فروجہن ولا یبدین زینتہن. اوتے اللہ تعالی نے مومن مرداں نو مخاطب فرمایا, ایتھے مومنہ عورتاں نو مخاطب فرمایا. فرمایا سنیا مومنہ عورتاں نو کہہ دیو جدو غیر محرم سامنے آئے نظراں نیویاں کر لینیاں نے, نظراں جھکا لینیاں نے, اپنے جسم دی حفاظت کرنی ہے, اپنی زیب و زینت غیر محرم دے سامنے ظاہر نہیں کرنی. میں قرآن پاک دے 4 مقامات پڑھے, 2 آیات دے اندر اللہ تعالیٰ نے بے حیائی تو روکیا, 2 مقامات دے اندر اللہ تعالیٰ نے حیا دا حکم دیتا. آگے کرات جڑا بندہ شرم و حیا دا پیکر بن جاندے, پاویں مرد ہوئے تے پاویں عورت ہوئے, اللہ تعالیٰ نو بڑیاں عزتاں عطا کر دے, انہوں بڑیاں شاناں عطا کر دے. آئیے شرم و حیا دے پیکر لوگاں دیاں چند داستاناں مختصر وقت دے اندر تواڈے سامنے رکھنا چاہنا وا. اے ویکھنا ایک بیٹی ہے جدی حیا دا تذکرہ اللہ نے اپنے قرآن پاک دے اندر بیان کیتا. او مرید کے والے آ شرم و حیا کانفرنس دے اندر آن والے آ, میں اس بیٹی دی عظمت نو سلام کراں. اللہ دی قسم جدے کردار نو رب نے قرآن دیا اتنا بڑا دیتا. آج مسلمان دی بیٹی دا کردار کچرے دے اندر نظر پہ آندے, آج مسلمان دی بیٹی دا کردار گندیاں نالیاں دے اندر نظر پہ آندے, آج مسلمان دی بیٹی دا کردار ہاسپٹل دے کچرے دے اندر نظر پہ آندے. میں اس بیٹی تو صدقے جاواں جس بیٹی دے کردار نو اللہ نے قرآن پاک دیا اتنا بڑا دیتا. اللہ فرماندے نے وا مریم بناتا عمران اللاتی احسنت فرجہا ونفخنا فیہ من روحنا وصدقت بکلمات ربہا وکتبہ وکانت من القانتین. کو سبحان اللہ. او میں سے واسطے آغاز دے اندر قرآن ہی پڑھی جانا تاکہ پہلی گفتگوے مجمع دے اندر باہر آ جائے, قرآن پاک دی برکت دینا رونق لگ جائے. ماشاءاللہ جنہ دا قرآن پاک سن کے سینہ ٹھر دا پیدر دوے آچو کے کو سبحان اللہ. اللہ تو انہوں سلامت رکھے, تو آڑے آپ سے سلامت رکھے. اللہ تو آڑے تے اپنی رحمتاں دا نزول فرمائے, تو آڑیاں عزتاں غیرتاں شرماں نو سلامت رکھے. تو جو کرنا حبیب کبریا جناب محمد
सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह ताला ने नबी पाक अलैहिस्सलाम दे सीने पाक ते कुरान पाक नाज़िल फरमाया। अल्लाह अकबर इमरान दी बेटी मरियम दा तज़किरा फरमाया। अल्लाह फरमाते ने जिन्हें अपने वजूद दियां हिफाजतां कीतियां, जिन्हें अपनी शर्मगाह दियां हिफाजतां कीतियां, शर्मो हया दी पैकर बीबी मरियम अल्लाह अकबर तेड़ा उच्चा किरदार है, एडा उच्चा किरदार है। अल्लाह ताला ने उन्हां दे नाम दी पूरी सूरत कुरान पाक के अंदर नाज़िल फरमाई। किवें दा हया बनाया बीबी मरियम ने, मेरे वल ध्यान करना। अल्लाह दा कुरान बयान कर रहे फरमाया वाज़कुर फिल किताब मरियम इज़ इंतबदत मिन अगलिहा मकानन शरकिया फत्तखदत मिन दूनिहिम हिजाबा अर्सलना इलैहा रूहना फतमस्सल लहा बशरन सविया कालत इन्नी औज़ु बिर्रहमान कालत इन्नी औज़ु बिर्रहमान मिनका इन कुन्त तकिया काला इन्नमा अना रसूल रब्बिक लिअखबरकी गुलामन ज़किया कालत अन्ना यकूनु ली गुलाम वलम यमससनी बशरुम वलम अकु बगिया। बीबी मरियम दे हया दे तज़किरे हुंदे पैने, बीबी मरियम दे किरदार दे तज़किरे हुंदे पैने। मेरी मां भैन अल्लाह दा वास्ता ही ऐ जेड़े लोग झूठियां तसल्लियां देंदे ने, ऐ झूठे दिलासे देंदे ने मैं तेरा बड़ा खैर खा, मैं तेरे नाल बड़ी मोहब्बत करन वाला। अल्लाह दी कसम सारे झूठे ने, ए चंद मिनटां दी लज्जत वास्ते तेरे नाल गुफ्तगू करदे ने। जदों इन्हां दा वक्त पास हुंदे या कत्ल करके नहर के अंदर सुट देंदे ने या गला दबा करके अल्लाह को अकबर किते जनाब दब देंदे ने। वेखिया नहीं लाहौर के अंदर एक यूनिवर्सिटी के अंदर वाकया पेश आया। अल्लाह को अकबर मेरी बहन अपनी इज्जत की हिफाजत कर और याद रखना तेरी इज्जत तेरे अब्बू की पगड़ी है। वेखी किते अपने अब्बे की पग गलियां दा कख न बना दई। तेरी इज्जत तेरे भरावां दी गैरत है। वेखी किते अपने वीर दी गैरत अपने जनाब भरा दी गैरत गलियां दे अंदर न रोल दई। इज्जत संभाल करके रखया कर, शर्मो हया दी पैकर बन जा, अपनी इज्जत नु संभाल करके रख। अल्लाह दे कुरान ने बयान कीता बीबी मरियम दा, हजरत मरियम सलामुल्लाह अलैहा एन करके बंद कमरे दे अंदर अलग थलग रहंदियां ने। एक दिन इंजोए एन फरिश्ता इंसानी शक्ल दे अंदर बीबी मरियम दे सामने अचानक ज़ाहिर होया ना। अल्लाह को अकबर ते पहली वारी एन गैर मारम वेख्या ते बोल उठियां डर गईयां। कालत इन्नी औज़ु बिर्रहमान मिनका इन कुन्त तकिया। गैर मारम वेख के कहदियां ने अल्लाह दी पनाह, अल्लाह दी पनाह। इधर मेरे वाल तवज्जो करना, ध्यान करना। ऐ अल्लाह वालियां दा तरीका है जिदों को मर्द औरत नूं दावत गुनाह देवे ते रब दी पनाह मंगदे ने। जिदों को औरत मर्द नूं दावत गुनाह देवे रब दी पनाह मंगदे ने। इधर मेरे वाल वेखी फैसला बादू आया तालिब इल्म तेरे सामने हाथ बन के कहंदा ही अल्लाह दी कसम बेहयाई दे दरवाजे खुले ने, बुराई दे दरवाजे खुले ने। हर तरफ पे गयाई ते बुराई नजर पे आंदी है। हर वक्त अल्लाह ताला को दुआ करया कर जेड़े बीबी मरियम ने जुमले के या जेड़े कदर ते यूसुफ ने बंद कमरियां दे अंदर के वखलकतिल अबवाब वकालत हैता लक काल माज़ल्ला। बीबी मरियम ही कहंदियां पईयां ने अल्लाह दी पनाह, अल्लाह अल्लाह हजरत यूसुफ भी कहंदे पे ने अल्लाह दी पनाह। तुम अल्लाह दे सामने खत बन के गया कर सानू तेरिया पनावां दी लोड़ मालिका। मल्ली बैठाए शैतान घर मोड़ मालिका।
मालिका सानू तेरियां पहनावां दी ए लोड़ मालिका मल्ली बैठा है शैतान घर मोड़ मालिका साडा खालक ते मालक तू अर्श वालिया साडा दाता तेरा के तू अर्श वालिया साडा जोड़िया तू एक एक जोड़ मालिका मल्ली बैठा है शैतान घर मोड़ मालिका जिन्नू जिन्नू अल्लाह दी पनाह दी लोड़ है रब मिल के रब दी कोई दा तराना पड़े ना सानू तेरियां पहनावां दी है सारे मिल के बोलो सानू तेरियां पहनावां दी है लोड़ मालिका मालिका फेसबुक ते बेखयाई दा दरवाजा खुला है यूट्यूब ते बेखयाई दा दरवाजा खुला है अल्लाह इंटरनेट ते बेखयाई दा दरवाजा खुला है अल्लाह शैतान कुंडियां ला के बैठे दरवाजे खुले ने असी तेरे बंदे तेरे सामने खत बन के कहने सानू तेरियां पहना दिए लोड़ मालिका मल्ली बैठा है शैतान घर मोड़ मां सानू पालना है तू किवें जावां दारी छट के सानू पालना है तू किवें जावां दारी छट के तेरे बूहे विच बैठा मैं लकीरां कढ के देवा अखियां दा पानी मैं नचोड़ मालिका देवा अखियां दा पानी मैं नचोड़ मालिका मल्ली बैठा है शैतान घर मोड़ मालिका और दुआया जुमला मुहब्बत नाल आमीन कह देना साडी माफी तू हर एक खता कर दे सानू जन्नत दे टिकट अता कर दे तेरे खजानियां ची अल्लाह तेरे खजानियां ची केड़ी कोई तोड़ मालिका मल्ली बैठा है शैतान घर मोड़ मालिका बीबी मरियम कहदियां ने कालत इन्नी औज़ु बिर्रहमान मैंने कायन कुंता तकिया मेरे वाल तवज्जो करना मेरी बहन जे को बदबख्त को बदमाश कोई अयाश तेनू फुल देन दी कोशिश करे ओनू अगों कहने ओनू पता की कहना कालत इन्नी औज़ु बिर्रहमान इन्नी औज़ु बिर्रहमान रब दी पनाह ते जेड़ा रब दी पनाह दे अंदर आ जांदे अल्लाह दी कसमें हर किस्म दी परेशानियां ते फितनियां तो बच जांदे अल्लाह ताला ने इस पाक दामना बीबी दे तज़किरे अपने कुरान पाक दे अंदर फरमा दिते आइए खया दा दामन थामिए आइए खया दा पल्ला थामिए क्योंकि असी नबी पाक दे उम्मतियां असी बेखयाई कर दे चंगे लगदे बोलो असी बेहयाई कर दे चंगे लगदे है मुसलमान लेकिन नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा उम्मती ते किरदार कैसे अल्लाह की कसमें ए लाहौर वाला वाकया ते कुछ भी नहीं पाकिस्तान के अंदर दर्जनों ऐसे वाकयात हो रहे हैं जिन्होंने बंदा सुन के वेख के परेशान हो जाते एदा कसूर वजह क्या है मुसलमानों असी अपनी औलादां दी तरबियत नहीं कर सके असी अपनी औलाद को समझा नहीं सके असी अपनी औलाद वास्ते कोई अच्छा पैकेज हया वाला तैयार नहीं कर सके अपने बेटे दा महीने दा पैकेज तैयार करना खर्चे दा खाने दा लिबास दा जूते दा यूनिफॉर्म दा स्कूल दा मैं पूछना चाहना ओए मेरे मुसलमान वीर मेरे मुसलमान भाई मेरे मुसलमान बुजुर्ग तू अपने बेटे अपनी बेटी वास्ते हया वाला केड़ा पैकेज तैयार कीता ही हया दा पैकेज की तैयार करना सी अपने हत्थां नाल बेहयाई हत्थां च पकड़ा दित्ती है
اللہ اکبر اللہ۔ آئیے غور کیجئے، توجہ کیجئے، میں قرآن پاک دے کچھ مقامات تواڈے سامنے پڑھے، آئیے نبی پاک دے کچھ فرامین تواڈے سامنے سناواں، میرا وقت بس قریب ہے، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام نے فرمایا، آپ فرماندے نے میں اپنے بعد مرداں واسطے، میرے وال توجہ کرنا بڑی قیمتی گل سنان لگا، آپ فرماندے نے میں اپنے بعد مرداں واسطے سب تو نقصان دے جڑا فتنہ چھڑ کے جا رہے ہیں وہ عورت دا فتنہ ہے، عورت دا فتنہ ہے۔ اللہ جو ویکھو اس عورت دے فتنے نے کس قدر معاشرے نو برباد کر دیتے۔ ایک موقع تے نبی پاک علیہ السلام نے فرمایا النساء حبائل الشیطان، نبی پاک فرماتے نے عورتاں شیطان دیاں رسیاں نے، عورتاں شیطان دیاں رسیاں نے۔ اور مات سمجھنا نبی پاک علیہ السلام نے عورت دی معاذ اللہ تو ہی کر دیتی۔ اگلی حدیث کے اندر نبی پاک نے فرمایا، آپ فرماتے نے المرأۃ عورتن، عورت پردے کے اندر رکھن والی چیز ہے، عورت چھپا کے رکھن والی چیز ہے۔ جدوں عورت گھروں باہر نکل دی ہے شیطان دیاں نظراں دا پیچھا کر دیاں نے۔ اللہ اکبر اللہ، یعنی لوگاں دی نظر دے اندر شیطان عورت نوں بنا سوار کر کے پیش کر دے، لوگ نظراں نال جناب عجیب نظراں نال ویندے نے، عجیب جملے کسدے نے۔ اللہ اکبر اللہ، ایک پاسے نبی پاک نے عورت نوں فتنہ قرار دیتا، ایک پاسے نبی پاک نے عورت نوں شیطان دیاں رسیاں قرار دیتا، دوسرے پاسے میرے پیغمبر فرماندے نے الدنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ۔ خدارا اللہ دا واسطہ میرے ول توجہ کرنا، جڑی عورت بے حیا ہے وہ بڑا بڑا فتنہ ہے، جڑی عورت بے شرم ہے وہ بڑا بڑا فتنہ ہے، جڑی عورت حیا تمہاری ہے وہ کائنات دے لوگوں شیطان دی رسی ہے، جڑی عورت حیا والی ہے، جڑی عورت غیرت والی ہے، نبی پاک نے فرمایا دنیا کلھا متاع وخیر متاع الدنیا المرأۃ الصالحہ۔ ایک پاسے دنیا دیاں کوٹھیاں، ایک پاسے دنیا دے بنگلے، ایک پاسے دنیا دا بینک بیلنس، ایک پاسے دنیا دیاں دولتاں، ایک پاسے نیک عورت، ساریاں دولتاں ایک پاسے، نیک عورت ایک پاسے۔ اللہ دی قسم کائنات دیاں دولتاں اس نیک عورت دا مقابلہ نہیں کر سکدیاں۔ کتے میرے پیغمبر نے عورت دی عزت بیان کر دیا، فرمایا من نبی پاک علیہ السلام فرماتے نے خوبی بائی لئی النساء، نبی پاک فرماتے نے عورت میں نو بڑی پسند ہے، یعنی میرے پیغمبر نے عورت نو ماں والا احترام دیتا، بیگن نو بیگن والا احترام دیتا، بیٹی نو بیٹی والا احترام دیتا، بیوی نو بیوی والا احترام دیتا۔ اے میں چند حدیثاں کا دے واسطے پڑھیاں نے، اگلی جڑی حدیث سنان لگا، کوئی حدیثہ سن کے پریشان نہ ہو جائے، ایک کوئی گل کر دینے خیال دی گل۔ اللہ اکبر اللہ، کائنات دے لوگ جس معاشرے سندرو خیال مر جاندے، نبی پاک نے فرمایا بخاری پاک دی روایت ہے اذا لم تستحی فاصنع ما شئت، جدوں بندہ بے خیال ہو جاندے ہر برائی دے اندر ملوث ہو جاندے۔ اور نبی پاک علیہ السلام دا ایک اور فرمان، آپ فرماندے نے جدوں مرد تے عورت غیر محرم کٹھے ہوندے نے، تیسرا انہاں دے وچ شیطان آ جاندے۔ اللہ اکبر اللہ، تے جدوں شیطان آ جاندے اوتے خرابی پیدا ہو جاندی ہے، اوتے گناہ آ جاندا ہے۔ آگے میرے محترم میرے برادر، اے ویلنٹائن ڈے جنوں انہاں نے محبت دا نام دتا گیا، اے بشرم لوگاں دے نزدیک تے محبت ہوئے گی، بے غیرت لوگاں دے نزدیک تے محبت دا دن ہوئے گا، بے حیا لوگاں دے نزدیک تے محبت دا دن ہوئے گا۔ مسلمان دے نزدیک، اسلام دے نزدیک محبت صرف اور صرف بیوی واسطے وے، محبت صرف اور صرف بیوی واسطے وے۔ جڑے ناجائز تعلق نے غیر محرم نال جڑا تعلق ہے او ناجائز، او کدی محبت نہیں ہو سکدا، او ہوس ہے، او ہوس ہے، محبت نہیں ہو سکتی۔ اللہ اکبر اللہ، اللہ دی قسم میرے ویریو میریو بہنو، حیا دا دامن نہ چھڑیا جے، حیا دار بن جو، حیا اپنا
بناؤ گے اللہ تعالیٰ جنت دا وارث بنا دے گا۔ میرے پیغمبر علیہ السلام دی بڑی مشہور حدیث ہے، نبی پاک فرماتے نے ایک عورت بن سور کر کے حسن و جمال والی خوبصورت عورت جدوں کسے جوان نو دعوت دے گناہ دیندی ہے تے اکو کی کہندا انی اخاف اللہ، بی بی مینوں اللہ کولوں ڈر لگدا ہے، میں تیرے حسن و جمال دا شکار نہیں بن سکدا، میں رب دی جنت دا طلبگار ہاں۔ نبی پاک فرماندے نے اے نوجوان اپنی عزت بچا لیندے، شرم و حیا دا پیکر بن جاندے، کل قیامت دا دن ہوئے گا جدوں کوئی سایہ نہیں ہوئے گا، اللہ تعالیٰ اس نوجوان نو اپنے عرش دا سایہ نصیب کر دے گا۔ تو آخری حدیث پڑھاتے گل مقامہ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ گاڑ کے بولو صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ السلام دا نام ہے، مجمع دندر باہر آ جانی چاہی دیئے، حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ حدیث پڑھن تو پہلا میں نے ایک حدیث یاد آگئی ہے، اساں کیوں نہ قیا اپنائیے، ساڑھا نبی تے ہوئے، اللہ دی قسم مسلم دی روایت ہے، حضرت ابو سعید فرماندے نے اتنا عرب دی کواری لڑکی جندر قیا نہیں سی پایا جاندہ جنہ میرے تیرے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم حیادار سن، ہوئے میرے آقا دیاں سی بیتا پیا کرتا زمانہ گاج کے کو سارے کو محبت نل کو میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سوگینا حسنین دا نانا میرے آقا دیاں صفتاں رب قسمہ اٹھائیاں نے وچ قرآن دے آیاں نے چگرا میرے آقا دا ہائے چگرا میرے آقا دا جیوے حسن خزانہ میرے آقا دیاں صفتاں اور بڑا قابل توجہ جملہ کیوں آقا میں چنوری کا کیوں آقا میں چنوری کا جگ جاندہ سارا میرے آقا مدنی داتے چنوی دیوانہ میرے آقا دیاں صفتاں پیا کردا زمانہ سب سونے تو سوگینا نبی پاک علیہ السلام تشریف فرما ادھر میرے وال ویکھنا ایک بی بی آئی ہے میرے پیغمبر علیہ السلام نو آ کے کہندی سونیا دعا کر دیو اللہ مینوں شفا عطا کر دے نبی پاک فرماندے نے بی بی کی گل ہے کیڑیاں مرضاں لگ گئیاں نے یہ جناب نبی پاک دی صحابیاں کہندی سونیا مینوں مرگی دے دورے پیندے نے دعا کرو اللہ مینوں شفا عطا کر دے نبی پاک فرماندے نے بی بی میں دعا کراں اللہ تینوں شفا عطا کر دے لیکن ایک پیکج جے قبول کر لوے جی سونیا تے سونا نبی پاک فرماندے نے ان شئتی صبرتی والا کل جنہ اگر اس بیماری تے صبر کر لیں گی یہ دے عوض دے اندر اللہ تعالیٰ تینوں جنت عطا کر دے گا وہ جو کرنا بیان کرنا نبی پاک علیہ السلام دی ایسے صحابیاں نے جدوں نبی پاک دی زبان وچوں جنت دی خوشخبری سنی نا کہنے لگیاں سونیا میں بیماری تے صبر کراں گی اللہ کو اکبر کچھ دیر خاموش رہن تو بعد اللہ کہنے لگی سونیا بیماری تے صبر کر لواں گی پر ایک چیز تے صبر نہیں کر سکتی اللہ نبی پاک فرماندے نے بی بی دسنا او کیڑی چیز ہے ہن سوچنا مرید کے والے آ اتنی بڑی کیڑی چیز ہوئے گی جڑی مرگی دے بیماری نالوں بھی بڑی ہے اللہ کو اکبر میں اس بیگن اس نبی پاک دی صحابیہ دے خیال دا پیغام دینا چاہنا
شرم و حیا کی مثال رکھنا چاہنا میں آؤ میریو بہنوں شرم و حیا دیاں پیکر بن جاؤ اللہ اکبر اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحابیاں کہندی ہے سونیا محبوبا اے مرگی دا دورہ کدی بازار دے اندر پہ جاندے کدی گھر دے اندر پہ جاندے کدی مسجد دے اندر پہ جاندے سونیا مینوں ڈر لگدا ہے جتے دورہ پوے تے میرا صدر نہ کھل جائے میرا پردہ نہ ظاہر ہو جائے اللہ اکبر اللہ دعا کر دیو بے شک مرگی دے دورے پیندے رہن لیکن میرا پردہ سلامت رہے نبی پاک نے دعاواں کیتیاں صحابہ بیان کر دینے اے عورت جب تک زندہ رہی ہے انہوں مرگی دے دورے تے پیندے رہنے لیکن دا پردہ اللہ نے سلامت رکھیا ہے قرآن کی اعلان کر رہے اللہ فرماندے نے کل المؤمنات یغضضن من ابصارهن ویحفظن فروجهن ولا یبدین زینتہن مومنات اپنی نظرہ غیر محرماں دے سامنے جھکا لیا کرو اپنے وجود دی اپنے جسم دی حفاظت کرو اپنی زیب و زینت ظاہر نہیں کرنی اللہ اکبر اللہ اے میں چند مثالاں قرآن و سنت دی روشنی دے اندر واڈے سامنے پیش کی دیاں آؤ میرے ویرو شرم و حیا دے اندر عزت ہے شرم و حیا دے اندر مقام ہے شرم و حیا دے اندر وقار ہے جدے پلے دے اندر حیا کوئی نہیں اللہ دی قسمیوں دے نال وڈا ذلیل کوئی نہیں جدے دامن دے اندر حیا ہے وہ عزت والے تے یاد رکھیے جڑا بندہ بے حیائی پلاندا ہے اللہ دا قرآن کہندا ہے ان الذین یحبون ان تشیع الفاحشہ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ فرمایا جڑا لوگاں دندر فحاشی بلاندے انہاں لوگاں دندر جڑے مومن نے انہاں واسطے دردناک عذاب دنیا دے اندر بھی تے آخرت دے اندر بھی ہن ویکھو جڑا بندہ ویلنٹائن ڈے مناندے وہ کی بلا رہے ہیں بولو گاج کے بولو بے حیائی پھیلا رہی ہے تے اگر باپ بیٹی نو نہیں روک رہا باپ بیٹے نو نہیں روک رہا اے بھی بے حیائی پھلان دے اندر برابر شریک ہے او دی سزا اے وے کہ اللہ دنیا تے بھی دردناک عذاب دے گا آخرت دے اندر بھی دردناک عذاب دنیا دا عذاب کیا ہے ایک جوان بیٹی جدوں لوگاں دے سامنے رسوا ہو کر کے گھر دے اندر آئے اے دے نالوں بڑا دردناک عذاب کوئی نہیں بندہ اپنے محلے دے اندر اپنی برادری دے اندر اپنے رشتہ داراں دے اندر سر اٹھا کر کے نہیں جی سکدا اور قیامت والے دن جڑیاں صداواں ملن گیاں آئیے حیا دے دامن نو پکڑیے شرم و حیا دے پیغام نو عام کیجئے نوجوانوں میری ماں و بہنوں اے جڑے بے حیا لوگ بے شرم لوگ پاکستان عزیز اور عظیم ملک پاک وطن دے اندر بے حیائی پھلان دے منصوبے مڑا رہے انشاءاللہ سی انہاں دے سامنے دیوار بننے حیا دا پیغام عام کرنا ہے کیوں بھی تیار ہو بے حیائی نو روکنا ہے حیا دے پیغام نو بے حیائی نو روکنا ہے حیا نو سارے بولو حیا نو عام کرنا ہے بے حیائی نو روکنا ہے حیا نو تسی بولو نہیں تے میں فرمایا چھڑ کے چلی جانی جے حیا نو عام کرنا بے حیائی نو یہ مطلب فرمایا سننا چاہتے جے ٹائم ہو گیا میرا چلو اے 2 منٹ اضافی نے مولانا مبشر رشید صاحب دا حکم ہے اللہ انہوں نے صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے جیڑا سب تو سوگڑے انہوں پیر منے ایڈی کو سبحان اللہ والے شیر نہیں گاج کے کو سبحان اللہ ذرا دو میں اچھوکے کو سبحان اللہ جیڑا سب تو سوگڑے انہوں پیدی منیے جیڑا رب دا سوگڑے انہوں پیدی منیے جیڑا سب تو سوگڑے انہوں پیدی منیے عظمت تے شانہ وا بلے بلے عظمت تے شانہ وا بلے بلے گھٹ رب تو سوگڑا باقی
باقی سارا جگ تھلے گھٹ رب تو سونا باقی سارا جگ تھلے تائیوں جیڑا سب تو سونے ان پیر منے ان پیر منے جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا جگ وچ کو سونا ایسا نہ آیا ان لکھ سلام جسمان جایا ان لکھ سلام جنہیں گوتی چایا ان لکھ سلام جنہیں دودھ پلایا تائیوں جیڑا سب تو سونے ان پیر منے ان پیر منے جیڑا رب دا سونے ان پیر منے جیڑا جگ تو سونے وارا پانا ذکر کے شان تے قدران وارا پانا ذکر کے شان تے قدران جدا کلمہ پڑھیا حجران تے شجران جدا کلمہ پڑھیا حجران تے شجران تائیوں جیڑا سب تو سونے ان پیر منے ان پیر منے جے پیر منے پھر نبی پاک حیا دا پیغام لے کے آئے آؤ نبی پاک دے امتی حیا دار بن جائیے آخر دعویٰ الحمدللہ رب العالمین